اگر تسی آپس دے وچ اتفاق رکھ کے، آپس چ سلوک بنا کے کھلو جاوو نا، تے زمانے دی وڈی توں وڈی طاقت وی تہاڈے اگے ٹک نہیں سکدی۔ لیکن اگر تہاڈا آپس دے وچ ہی سلوک نہیں نا، آپس دے وچ ہی اگر تہاڈا اتفاق نہیں، تے یاد رکھیو، شیر اتے وی کتے بھارے ہو جاندے جے۔ اس واسطے آپس دے وچ سلوک تے اتفاق قائم رکھو، تاکہ اوہ تہاڈا ایہہ جیہڑا سلوک اتفاق ہے نا، ایہدی دہشت ہی اگلیاں تے کافی ہونی ہے۔ مثال دے طور تے اسی نا جدوں مقدونیہ توں سربیا پئے جاندے ساں نا، تے مقدونیہ ملک دا آخری پنڈ بارڈر دے اتے وے تے اوہدا ناں ہے لیان۔ لیان مینوں پتہ منڈیاں دا ناں وی ہوندا ہے۔ جدوں اسی الیان پنڈ ول جانے آں نا پئے، ایہہ ٹرین ہے، ایہدی پٹری توں مطلب لہہ کے نا تے وچوں وچ پے کے تے اساں انج نا لیان پنڈ جانا سی۔ ہن اوہ جیہڑا وچلا راہ سی نا، اوہ سی مطلب جیویں کسے جٹ نے چنگی ہل لا کے پیلی ڈونگھی واہی ہووے نا، یا توے لا کے انج پیلی سی راہ دے وچ۔ تے بارش ہوئی سی تے اوہدے وچ کھوبا بے بہا سی۔ ہن اساں وچوں وچ لنگھ کے جانا سی، ساڈا ادھا ادھا کلو دا بوٹ جیہڑا ہے نا، اوہ سمجھو کہ 10 10 کلو دا بن گیا، مٹی چمبڑ چمبڑ کے۔ ٹرن توں اسی اوازار ہوئیے، تقریباً 2 دناں دے اسی جگراتے ساں۔ جدوں اسی جانے آں نا پئے، انج لیان پنڈ نوں جانے آں پئے تے اگوں تن جی ساڈے ول پئے آؤندے نیں۔ اوہناں چوں اک بی بی ہے تے دو بندے نیں۔ اسی ٹوٹل چھ جی ساں، دو پٹھان سن، دو میں تے ماما بھنیواں ساں، تے دو بندے سن گوجرانوالے دے، ہدایت اللہ تے سیف اللہ۔ وڈیرے ہون ڈئے سن، تقریباً کوئی 40-50 سال اوہناں دی عمر ہووے گی۔ اسی انج جانے آں پئے تے اوہ بندے ساڈے ول اگوں نا، اوہ تن جی ساڈے ول آئی جاندے نیں پئے۔ انج جیویں مستری سوتر رکھ کے نہیں انج سیدھ نال کھڑدا، اوہ سدھے ساڈے ول ہی پئے آؤن۔ ہن اساں سوچیا کہ شاید ہو سکدا جیویں یمن دے، سیریا دے، شام دے کوئی مجبور لوک گانہہ جاندے نیں، ایہناں دی کوئی مجبوری بن گئی ہووے تے ہو سکدا نال ایہناں the family ہے، واپس جاندے ہون پئے۔ لیکن نہیں، اوہ برقعے والا وی منڈا سی۔ عین ممکن ہے کوئی اپنیاں دے وچوں ہووے تے اوہنے، میرا مطلب ہے، اوہ برقعہ جیہا پایا ہووے تاکہ میری شناخت پہچان نہ ہو سکے۔ اوہ دو بندے جیہڑے نیں نا، اوہ سائیڈاں دے اتے ہن، وچکار اوہ برقعے والا سی، لگدی بی بی سی، لیکن ہے منڈا سی۔ جدوں اوہ نیڑے آئے نا، تے اوہ برقعے والے نے چھرا کڈھ لیا، نال والے نے پستول کڈھ لیا، اک نے کہاڑی کڈھ لئی تے اوہناں آکھیا، "ہینڈز اپ۔" ساڈے نال جیہڑے ہدایت اللہ تے سیف اللہ سن، اوہناں آکھیا بھئی گل ایسے طرح وے، جے اگر اساں آپس دے وچوں آپس چ ہاں سلوک اتفاق نہ رکھیا تے اسیں چھیویں دے چھیویں ایتھے پھڑے جاواں گے، مارے جاواں گے۔ اگر اسیں آپس دے وچ اکٹھے رہے نا، مختصر فٹافٹ اوہناں گل کیتی تے اوہناں آکھیا بھئی جے اسیں آپس دے وچ اکٹھے رہے نا تے ایہہ تناں دی کی مجال ہے کہ سانوں کجھ کہہ وی جان۔ اوہناں چلو اک گال جیہی پائی، جیویں کسے نوں غصہ چڑھان واسطے گال نہیں پائی جاندی کہ جے اپنے پیو دے ہو نا تے ہن بھئی ایتھے ڈٹ کے رہنا جے۔ چلو خیر، اوتھے ہور کرنا وی کی سی؟ اسیں اکٹھے اکٹھے، اوہ ساڈے ول آؤن، اسیں اوہناں ول جائیے، یعنی اوہ اک قدم ساڈے ول پٹن تے اسیں ترے قدم اوہناں ول پٹیے۔ اوہناں آکھیا، "ہینڈز اپ۔" اساں آکھیا بھئی ایہہ ہینڈز اپ تے ہن نہیں ہوندے۔ اسیں نیڑے نیڑے اوہناں دے ہوئیے۔ جدوں اسیں اوہناں دے انج بالکل نیڑے نیڑے ہون لگ پئے نا، قریب قریب تھوڑا جیہا فاصلہ رہ گیا، تے اوہناں حساب لایا بھئی ایہناں تے نہیں بہنا، تے نہ ایہناں رکنا تے نہ ایہناں ہتھ کھڑے کرنے نیں۔ اوہ پیر پیر انج پچھانہہ، مطلب اسیں اوہناں جائیے تے اوہ پیر پیر پچھانہہ جان لگ پئے۔ خیر، جدوں اسیں اوہناں تے چڑھائی کرنی شروع کر دتی نا، یعنی کہ اسیں دو پیر پٹیے، اوہ پیر پیر پچھانہہ۔ اوہناں چوں جیہدے کول پستول سی نا، اوہنے گولی مار دتی۔ ہن اسیں چھ بندے اکٹھے ساں، کھلرے تے اسیں وی نہیں ساں۔ اوہناں جدوں گولی مار دتی نا، تے ساڈے چوں ڈگا کوئی وی نہ، گولی کسے نوں نہ وجی۔ اوہ ہدایت اللہ آکھن لگا، نہیں بلکہ سیف اللہ آکھن لگا۔ اوہ آکھن لگا، "او فلانے ڈھینگڑیو، پستول جعلی نقلی جے، او جے اصلی ہوندا تے گولی وجدی تے ساڈے چھیاں دے وچوں کوئی اک تے ڈگدا نا۔" اوہنے آکھیا، "پستول نقلی جے، جعلی جے۔" او جدوں اوہنے اینی گل کیتی نا کہ پستول جعلی ہے، اوہ پچھانہہ نس پئے، اگے لگ کے نس پئے، اسیں اوہناں دے پچھے نس پئے۔ ہن ساڈے اگے ہی بوٹ ایڈے ایڈے بھارے ہوئے سن، ٹر ٹر کے اسیں تھک گئے ساں، ہیں، ساڈا حال کوئی وی نہیں سی۔ اسیں اوویں ہی اوہناں دے پچھے جدوں نسے نا، اوہ تن اگے، پستول اوہناں دے کول، چھرے اوہناں دے کول، کہاڑی اوہناں دے کول، اوہ لے کے اپنے زار دے اگے اگے نسن لگ پئے تے اسیں اوہناں دے پچھے پچھے نسن لگ پئے۔ اوہناں نوں فیر نسایا، اوہناں نوں فیر دڑایا، اینا دڑایا کہ اوہ واہوا چوکھا جدوں کوئی 4-5 کلے ساڈے توں مطلب واہوا نس گئے نا دور، تے اوہ فیر سیف اللہ، ہدایت اللہ آکھن لگا، "اوہ ادھر نوں نس گئے نیں، ساڈا راہ ایہہ وے۔ تے اگر اسیں اوہناں دے پچھے نسدے رہے نا تے شام اتوں پیندی ہے پئی، فیر اسیں لیٹ ہو جاواں گے۔ تے چلو اسیں اصلی مقصد اوہناں نوں نسانا سی نا، اوتھے کیہڑا کوئی ہم مقابلہ جتنا، اسیں اپنی منزل نوں پہنچیے۔" گل سنان دا مطلب، ایہہ گل کہن دا مقصد ہے کہ جدوں آپس دے وچ سلوک پیدا ہو جاوے، جدوں آپس دے وچ اتفاق پیدا ہو جاوے، چاہے یاراں دوستاں چ ہووے، بھراواں چ ہووے یا کسے وی وچ، سلوک اتفاق پیدا ہو جاندا نا، زمانے دی کوئی شے وی تہاڈے اگے ٹک اڑ نہیں سکدی۔ لیکن اگر تہاڈا آپس وچ سلوک ہی نہیں، اتفاق ہی نہیں، ذلیل ہو جاؤ گے، پھرتو پھرتو ہو جاؤ گے، تیناں کانے اڈو اڈ ہو جان گے۔ کیویں؟ فیر جیہڑے ویلے اسی اوتھے اپڑے، لیان شہر اپڑے، اور ایجنٹاں نوں پتہ لگ گیا، دسیا جا کے بھئی انج انج میرا مطلب راہ دے وچ چور پیندے نیں۔ تے ساریاں نوں پتہ سی کہ جنیاں ڈینکیاں جاندیاں ہوندیاں سن، فیملیاں جاندیاں ہوندیاں سن، منڈے جاندے نیں تے اکثر چور، اوہ چور کیہڑا باہروں آئے، وچوں ہی بنے ہوندے نیں نا۔ تے اوہ فیر میرا مطلب ہے لٹ لیندے ہوندے سن۔ جدوں اساں دسیا نا، تے سانوں فیر جیہڑے اوتھے ڈینکیاں لا کے منڈے گئے سن، اوہ وی، ایجنٹ وی، ڈینکر وی، سارے سانوں ویکھن آؤندے ہوندے سن کہ کیہڑے لوک نیں کہ جنہاں چوراں نوں ماریا، جنہاں چوراں نوں اگے لگ کے نسایا۔ تے اسی اللہ پاک دی ذات کولوں عاجزی دے نال اوہدا شکر وی ادا کرنے تے نال ایہہ گل آہنے کہ مولا تیرا شکر ہے، سانوں اینی عقل دتی آ کہ سلوک دے وچ تے اتفاق دے وچ برکت ہے۔